کجھ وچ انج دے وی بھائی ہوندے نا، جیہڑے آہندے نے بھئی ہم جیسے تھے۔ کی آہندے نے بھائی ساڈے؟ ہم جیسے ہیں۔ ایہہ فیر انہاں دا اپنا اک کیفیت ای، انہاں دا اپنا خیال اے کہ اوہ انج آکھنا پسند کردے۔ ورنہ ساڈا پنجابی دا اک شاعر، اوہ ذرا صحیح انہاں نوں سیٹ کیتا اے۔ پنجابی دا ساڈا اک شاعر اے، آہا، گجرات دا اے، بڑی سوہنی گل کیتی، آہندا، بے مثل نوں اپنی توں مثل آکھیں، تیری عقل دی چور پیالڑیے۔ بھائی، توجہ کرو، سمجھ لینا گل نوں، اختلاف تو نہیں نا؟ اختلاف نہیں۔ حضور سرکار نے چہرہ انج کیتا، چہرہ۔ اللہ فرمایا، سوہنیا، قد نری تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا۔ سوہنیا، منہ ہیٹھاں کر کے جدے کرے گا، اودے قبلہ بنا دیواں گا۔ تے جناب ہوری ویکھن دے، جناب ہوری جدے منہ کرن بندے اودوں تھوڑا ذرا پراں کر لیندے نے۔ تے حضور ورگا نے، بیلیا تیرے نال مسئلہ ہور اے، تیرا عقل نہیں ٹھیک، کیونکہ بے مثل نوں اپنی توں مثل آکھیں، تیری عقل دی چور پیالڑیے۔ ابو جہل کمینے دے نال دیا، تیری اکھ نہیں ویکھن والی۔